اللہ میرا آج وضو تیرے لیے ہے۔ اللہ میرا آج وضو تیرے لیے ہے، ہر کام طہارت کا شروع تیرے لیے ہے۔ اللہ میرا آج وضو تیرے لیے ہے۔ تسلیم کیا میں نے تو مسجود تجھی کو، تیرے لیے سجدہ ہے رکوع تیرے لیے ہے۔ اللہ میرا آج وضو تیرے لیے ہے۔ جے گل دی سمجھ آئی تے کہو ذرا سبحان اللہ۔ اور ہر سمت تیری ذات موجود ہے، لیکن ہر سمت تیری ذات موجود ہے، لیکن کعبے کی طرف میرا رجوع تیرے لیے ہے۔ اللہ میرا آج وضو تیرے لیے ہے۔ اور آخری شعر حمد دا۔ منبر پہ جو بیٹھا ہوں تو یہ تیرا کرم ہے، حاکم نے جو چھیڑا وہ موضوع تیرے لیے ہے۔ اللہ میرا آج وضو تیرے۔ اوتھے ہون گے یار آزاد اوہی، ایتھے نبی دے جو پابند ہو گئے۔ نسبت مل گئی جنہاں نوں سوہنے دی، بخت انہاں دے یار بلند ہو گئے۔ لایا جنہاں نوں حاکم گل سوہنے، مفلس ہو کے وی دولت مند ہو گئے۔ میرے نبی توں بعد حشر تائیں بوہے یار نبوت دے بند ہو گئے۔ میرے نبی توں بعد حشر تائیں بوہے یار نبوت دے بند ہو گئے۔ بوہے یار نبوت دے بند ہو گئے۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ ہاں، سوالیہ کلام، اردو دا کلام۔